وبرکاتہ. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے سارے عروج آپ دے قدمات مک گئے. ایک دن کیا حضور نے واحد ہے او خدا. ایک دن کیا حضور نے واحد ہے او خدا. سارے یقین آپ دے لفظات مک گئے سارے عروج آپ دے قدمات مک گئے. اللہ تعالیٰ دی حمد و ثنا حمدہ ثناء کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. حضرات اجدہ عظیم و شان بے مثال پروگرام سالانہ
پروگرام کانفرنس کی انتظامیہ، پروگرام کروان والے نوجوان بزرگ بھائی دوست، اللہ پاک سبرہ دی محنت قبول فرمائے، آمین کو۔ اسٹیج تے علاقہ بھر دے معزز علماء تشریف فرمان ہے، خطیب اسلام مولانا احتشام الحق بھوپال صاحب، فاضل نوجوان عبدالوہاب محمدی صاحب، علماء طلباء محترم بھائی محمد طاہر صاحب، حاجی مال ناصر محمود صاحب، اللہ پاک تمام علماء دا معزز مہمانہ دا آنا قبول فرمائے، پروگرام نو ساڑے واسطے نجات دا ذریعہ بنائے، اچھی کو آمین۔ عوام تھوڑی ہوئے بہتی ہوئے، حضرات بس ضرورت ہے دعا کرو اللہ پاک اس پروگرام نو ساڑے لی نجات دا ذریعہ بنائے۔ ادھر میری طرف دیکھو، نبی پاک دی ذات بھی سچی تے نبی پاک دی بات بھی سچی، کہو سبحان اللہ۔ صحیح البخاری دی ایک روایت توڑے سامنے پیش کر کے بات اگے دورنا چاہنا۔ غزوہ تبوک نو نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے نے تے رستے اندر ایک عورت دا کھجوراں دا باغ آ گیا۔ ایک صحابی نے منظر دیکھیا تے کھجوراں پاک کے تیار نے اندر 5 وسق کھجوراں دا وزن ہونا ہے، دوسرا اندر 6 وسق، تیسرا اندر 7 وسق۔ توجہ ہے بھئی، امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منظر بھی کیا، آقا فرماندے ہیں صحابیو اے کھجوراں دے باغ پاک کے تیارے، ان دا وزن رب نے چاہیا تے 10 وسق ہوئے گا۔ کتنا؟ انشاءاللہ 10 وسق ہوئے گا۔ حضرات ادھر میری طرف دیکھو، ایتھے جو میں اندازہ لا کے کہاں کہ ماشاءاللہ 200-400 بندہ بیٹھا ہے، احتشام الحق بھوپال صاحب کہیں 500 ہے، کوئی کہے 600 ہے، کوئی کہے 300 ہے۔ حضرات ہون من و ان لفظ و لفظ ساڑھا اندازہ ٹھیک نہیں ہو سکتا، کوئی 2-4 بڑھ جان گے یا جو 2-4 کٹ جان گے۔ ایک ہی ہستی اس کائنات اندر جندہ میں اور دوسرا کلمہ پڑھے ہے، خدا دی قسم زبان جو الفاظ نکل جان کائنات دے لوکاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے، حضور دی زبان جو نکلے ہوئے الفاظ کدی بھی غلط ہو سکدے نہیں۔ ایکو تھوڑی جی کٹا دے ہو سادی آواز کھولو، اللہ پاک توڑے ساؤنج برکتاں دے سمجھ آنی چاہیے دی۔ آپ نے فرمایا 10 وسق وزن ہوئے گا، کتنا ہوئے گا؟ او پیچھے جڑے بیٹھے نے بھائی وزن کوئی وزن دی یا کوئی گل دی کو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ ذرا بات چکو ہے کبھی کو سبحان اللہ، چکو چکو باما ماشاءاللہ۔ یہ مطلب ہے جتوں تک باما چکی ہیں جو سارے انہوں سمجھ آ رہی۔ آپ نے فرمایا 10 وسق وزن ہوئے گا تے بی بی نو نال کہہ دے ہو کھجوراں دا باغ جڑا ہے نا، باغ دیاں کھجوراں توڑ لے، ان دا وزن کر لے، واپسی تے اساں دے کول پوچھاں گے غزوہ تبوک تو واپسی۔ توجہ میری طرف رہے، جدو اس مقام تے پہنچے امام الانبیاء پوچھ دینے سے ابھیو ذرا ویکھو کا کھجوراں توڑ لیاں گئی ہیں؟ جی سونے ہو۔ فرمایا پوچھو کا بی بی نو وزن کنا کو ہے؟ بی بی آندھی سونے ہو خدا دی قسم جڑی گل تساں فرمائی 10 وسق وزن ہوئے گا، ایک کھجور ودی بھی نہیں، ایک کھجور کٹی بھی نہیں، جو تساں فرمایا 10 وسق پورا وزن ہویا ہے۔ اب میرے پیارے بھائیو اسی اندازے لائیے، اے اتنے من فصل ہوئے گی، اے مجھ اتنی صبح دودھ دے گی، اے گاں صبح شام اتنے کلو دودھ دے گی، ساڑھے اندازے غلط ہو سکتے نے۔ امام الانبیاء دی زبان چوں جڑے الفاظ نکل جان او کدے بھی غلط ہو سکتے۔ آقا جڑی مستقبل دی خبر بیان کرن یا پیشین کوئی دیر کدے بھی آپ دی پیشین کوئی غلط ہو سکتی۔ بولو اے نبوت دیاں سچیاں دلیلاں نے۔ دوسری گل سن لو حضرات، اے صحیح مسلم دی روایت جے نبی پاک مدینے تشریف لے آئے تے رستے اندر تیز
طوفان چل پیا، آندھی چل پئی، صحابہ بیان کردے قریب سی کہ اساں اپنی سواریاں اونٹاں گھوڑیاں تو نیچے ڈگن لگے ہاں۔ ایتھے نبی پاک نے ایک خبر بیان کی تھی، آقا فرماندے نے پروانے ہو اے جڑی تیز ہوا چل رہی ہے، مدینے اندر ایک بہت بڑے منافق دی موت دی خبر لے کے آئی ہے۔ مدینے دا بہت بڑا منافق فوت ہو گیا، ٹیلی فون موبائلاں دا دور نہیں کہ کسے فون کر دیتا ہوئے محبوب نو، اونٹ کوڑے پیدل سفر گڈیاں موٹراں دا دور بھی نہیں۔ صحابہ بیان کر دے جدوں مدینے پہنچے، خدا دی قسم واقعی ایک بہت بڑا منافق دنیا تو جا چکیا سی۔ اور میرے پیارے بھائیو، میں مزید تو انہوں کوئی انج دیاں بخاری مسلم جو چند گلنا اور سمجھانا چاہنا، گل ایک کریے، دو کریے، پاویں 100 کریے، 100 رسا سرے تے گنڈ، نبی پاک جڑی گل کر دیں وہ حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ حضرات آقا دیاں باتاں انج نے جو قرآن پاک دیاں ایتاں، نہ قرآن پاک دیاں ایتاں اندر شک ہے تے نہ ہی نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے۔ میں عرض کرنا چاہنا، غیب دا علم تے صرف اللہ کو، غیب کون جاندا بولو؟ غیب دا علم اور غیب دے علم دے خزانے تے چابیاں کہندے کول نے اللہ رب العالمین کو، حضور تے غیب جان دے ہی نہیں۔ اے جڑی آپ خبراں بیان کر رہے من و ان، یہ سچ ثابت ہو رہی ہیں، کیویں لا محالہ ایمان مضبوط کرنا پینا ہے۔ کیوں؟ قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی، حضور غیب دان نہیں، وحی دے پابند نبی نے قرآن کہہ رہے ہیں، فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَا، ذرا ایک باری پانچ چوک کے کہو سبحان اللہ۔ بس تسی انج اشارے کر دے رہو کہ تے سانو معلوم ہوئے گا جاگ دے ہو، کیونکہ کرسیاں توڑیاں واہ کو دور نے پیشاں تے میں اے نہ محسوس کرا کہ کرسیاں دا نشہ ہی بڑا ہے، کرسیاں لے بول دے ہی نہیں۔ اسے لئے جاگ کے محبت نال تسی چند منٹ میری گل سنو تو ان دے بعد انشاءاللہ ملک دے نامبر علماء خطاب فرمان گے، رات گئے تک بیٹھے ہو نا انشاءاللہ، چکو کھاں انشاءاللہ بیٹھے ہو، اللہ پاک حاضری قبول فرمائے۔ میں عرض کر رہے ہیں وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ حضرات میں تیسری روایت صحیح مسلم جو سنان لگا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ عمر بن خطاب تو بیان کرتے ہیں، فرماتے ہیں کہ نبی پاک نے جنگ بدر تو ایک دن پہلا، ادھر میری طرف دیکھو، غزوہ بدر تو ایک دن پہلا اپنے ہاتھ اندر سوٹی پڑی ہے، اپنے ہاتھ اندر چھڑی پڑی ہے، نبی پاک انج اشارہ کر کے آندے نے اس جگہ تے کل ابو جہل قتل ہوئے گا، ایتھے عتبہ قتل ہوئے گا، ایتھے شیبہ قتل ہوئے گا۔ امام کائنات نے جنگ بدر تو ایک دن پہلا جڑیاں خبراں بیان کی دیا، عمر بن خطاب بیان کرتے رضی اللہ تعالیٰ عنہ، خدا دی قسم اور نشان میں اپنے ذہن اندر بٹھا لے، اگلا دن ہویا مارکا حق و باطل، غزوہ بدر ہویا، جدو جنگ ختم ہوئی جگہ دیکھی گئی، حضرت عمر بیان کرتے ہیں جتھے نبی پاک نے نشان لائے، خدا دی قسم اسے جگہ تے ابو جہل قتل ہویا، اوتھے ہی شیبہ قتل ہویا، اوتھے ہی عتبہ قتل ہویا۔ اور نوجوانوں بابیوں میں پوچھنا چاہنا، ذرا ایمانداری نہ جواب دیو، غیب تے اللہ جاندا ہے، جڑیاں خبراں نبی پاک بیان کر رہے، بشین گوئیاں بیان کر رہے، من و ان خبراں پوریاں ہو رہی ہیں، کیوں؟ لا محالہ ایمان نو مضبوط کرنا پینا ہے، ان هو الا وحی یوحیٰ۔ انڈیا سیٹی جی ختم کرے مہربانی تیری، سارے سفر چ بھی دعا، پوری تقریر جی تیری نہیں دعا، شور نہ ہوئے، ساتھی جی آواز ہوئے، اللہ پاک بھائی ساؤنڈ والے نو برکتاں دے، آمین کہو، کہہ دیو آمین۔
حضرات میں عرض کرن لگا کہ نبی پاک وحی دے پابند نبی نے میں چوتھی روایت صحیح البخاری جو سناوا جاگ دے بیٹھے ہو چوتھی گل کرن لگا ان هو الا وحی تینو شان سناوا شان پیر دیاں بدر منیر دیاں کہو سبحان اللہ کہو جی ہون تسی جاگ پہ تے انشاءاللہ ساری رات ہی جاگ دے رہو گے جی ہونی نہ جاگے تے پھر پتہ نہیں کدوں جاگو گے ذرا جاگ کے محبت نہ سچی بان چکو کو سبحان اللہ آتینو شان سناوا شان پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام جو امام ساڈا اچا ہے قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام جو امام ساڈا اچا ہے او دے قدماں دے وچ رل جاواں شان پیر دیاں بدر منیر دیاں آتینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں ساڈیاں تے اللہ نے عزت ودائیاں نے ساڈیاں تے اللہ نے عزت ودائیاں نے سنت رسول دیاں ساڈے حصے آئیاں نے سنت رسول دیاں ساڈے حصے آئیاں نے کیوں بدعتاں تے عمل کماواں شان پیر دیاں بدر منیر دیاں میں عرض کر رہا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی صحیح البخاری ہے نبی پاک مدینے تشریف فرما یہ جب بیٹھیاں نبی پاک رون لگ پے آپ دیاں اکھاں چوں آنسو جاری ہو پے صحابہ دے نے سونیوں کی گلے آقا فرماندے نے پروانیوں جیڑا مدینے جہادی لشکر ملک شام جنگ موتا لی بھیجیا ملک شام اندر ایک جگہ جندہ نام موتا یہ تھے جڑی جنگ تے غزوہ ہویا غزوہ موتا کیا جاندہ ہے امام میں کائنات فرما دینے پروانے ہو اس جنگ دا حال بیان کر رہے ہیں اے سنو لوگوں تیان نال اس جنگ دیاں خبر نبی پاک بیان کر رہے آقا رو کے فرما دینے جڑا مدینے ہو جنگ موتا لی مسلمانہ دا لشکر میرے غلامان دا لشکر گیا اس لشکر دا پہلا سپاہ سالار جن دا نام زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نو آقا فرما دینے میرا پروانہ زید بن حارثہ شہید ہو گئے رضی اللہ تعالیٰ نو زید کون میں میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے سے ابھی حضرات اتنی محبت ہے امی عائشہ بیان کر دیا ایک دن زید دروازے تے کچھ دن مدینیوں باہر گزار کے دروازے تے آیا آواز ماری سونے ہو زید آیا امام کائنات جلدی نہ دوڑ کے دروازے تے پہنچے زید نو پکڑ کے سینے نہ لا لیا خدا دی قسم میرے آقا زید لی تڑپ رہے نے میرے آقا پوسے لے رہے نے امی ایسا فرما دیا نے میں کسے بھی سے آبی واسطے نبی پاک نو اتنا تڑپتا نہیں بیکھیا جتنا زید بن حارثہ دنال محبت اور ان دنال آقا ان دی جدائی اندر تڑپیا کر دے سنو غلطیاں نال اے زید بن حارثہ جنگ موتا اندر جدوں شہید ہوئے خدا دی قسم لوگو اگر کوئی بندہ خبر لے کے ملک شام تو مدینے آئے اٹھ گھوڑے دا یا پیدل سفر مہینے ڈیڑھ دا سفر میرے آقا علیہ السلام فوراً مدینے بیٹھ کے زید بن حارثہ دی شہادت دا منظر بیان کر رہے آقا فرماتے نے زید بن حارثہ شہید ہو گئے اکھاں چوں آنسو جاری نے جگہ دے پیر فرماتے نے لوگو ہن میرے چاچے دا پتر جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک دے بھائی نے
حضرت جعفر جڑا دوسرا مسلمانہ دا سپہ سالار، ہن سپہ سالار جعفر تیار آ گئے. تھوڑی دیر گزری آقا پھر اکھاں جو آنسو جاری. صحیح البخاری آقا فرماندے نے پروانیوں حضرت جعفر تیار، میرے چاچے دا پتر بھی شہید ہو گیا ہے. ہن عبداللہ بن رواحہ آ گئے نے رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے تشریف فرما. آقا خبراں بیان کری جاندے. آقا فرماندے نے دو سپہ سالار شہید ہو گئے. ہن حضرت عبداللہ بن رواحہ آ گئے نے. تھوڑی دیر گزری نبی پاک فرماندے نے پروانیوں عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے نے. پھر نبی پاک فرماندے ہن سیف اللہ اللہ پاک دیاں تلواراں وچوں ایک تلوار خالد بن ولید آگے نے رضی اللہ تعالیٰ. تھوڑی دیر گزری آقا فرماندے نے پروانیوں خالد بن ولید دے ہاتھے اللہ پاک نے کامیابیاں عطا کر دیتیاں، اللہ پاک نے فتح دے دیتی ہے. رات صحیح البخاری دی روایت سنا کے میں تواڈے کول پوچھنا چاہنا یہ میرے پاک پیغمبر دے تین سپہ سالار آپ دے غلام شہید تے ملک شام اندر جنگ موتا دے مقام تے ہوئے نے کہ میرے آقا فوراً نالے رو رہے نے، نالے ندی شہادت دیاں خبراں بیان کر رہے. میاں کیویں بیان کر رہے؟ لا محالہ ایمان نو مضبوط کرنا پینا ہے. ان ہوا الا وحی قرآن بھی وہی، نبی پاک دی حدیث بھی وہی. آپ اللہ پاک دے آرڈر دے پابند نبی، رب دی وحی دے پابند نبی نے گل سنے آجے. میں دوسری روایت بخاری مسلم جو سنان لگا. 5ویں نمبر تے گل اور سنو. 5ویں حدیث جگہ دے پیر مدینے بیٹھے، رب تو انو ایسے سال مکے بھی لے جائے مدینے بھی لے جائے. اچھی کو آمین. دل لگتا نہیں پاک ستانے اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد سے آرتا پاوا مدینے دیا. مدینے دا دساں کی سونا گھر سونا جی جی سونا اور دل کھچ دے وانگ محبوبان دے پیڈاں بکریاں گاواں مدینے دیاں. اے شربت سندل کس کم دائے پانی پین والا سم سم دائے. مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. اڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر سم سم دے. میرے وقت دے اتھرو تا تھم دے سانو رج رج کے زم زم پلا مولا. کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لکھ بنا مولا. میں عرض کرنا چاہنا ان ہوا الا وحی مدینہ شریف بخاری مسلم دے نبی پاک بیٹھے ہیں. آقا فرماتے نے پروانے ہو اٹھ کے کھڑے ہو جاؤ صفان درست کر لو. کیوں؟ نجاشی حبشے دا بادشاہ فوت ہو گیا ہے. آؤ ذرا اندھی غیبانہ نماز جنازہ پڑھیے. رات میری طرف کھیا جے نجاشی مسلمان کدوں ہیں جدوں نبی پاک مکے نے ہجرت کر کے چند صحابہ حضرت جعفر تیار جدوں
نجاشی دے کول حبشے پہنچے گلاں بڑیاں نے سورہ مریم دی تلاوت کیتی ہے اے روئی جاندا ہے اور بھی گلاں کیتیاں حضرت جعفر تیار آندا ہے بادشاہ کی دساں سانو زندگی گزارن دا ول تے ڈنگ نہیں آوندا اسی جناب جی جانوراں تے ظلم کرنے ہیں عورتاں تے ظلم کرنے ہیں اسی بیٹیاں تے ظلم کرنے ہیں غلاماں تے ظلم کرنے ہیں شراباں تے میخانے تے جوئے تے شراب خانے بت خانے دا ٹائم ضائع کرنے ہیں رشتیاں دا پتہ نہیں ماں دا پتہ نہیں بیٹی دا پتہ نہیں اگر ابا فوت ہو گیا ہے سوتیلی ماں نال بیٹے نکاح کر رہے ہیں کوئی درختاں نو پوج رہے ہیں کوئی لکڑی دا بت بنا کے تے کوئی پتھر دا سانو زندگی گزارن دا ول تے ڈنگ نہیں آوندا جانوراں نالوں بدترین زندگی گزار رہے ہیں اس ٹائم تے ساڈے وچوں ساڈی برادری تے قوم دے وچوں اللہ پاک نے ایک نبی ساڈا رہنما بنا کے بھیجے ہے جہدے باپ دا نام عبداللہ ہے دادے دا نام عبدالمطلب ہے ماں دا نام آمینہ ہے اس پیغمبر نے ایسا تزکیہ نفس کیتا ہے سانو جین دا ول دسے ہے جانوراں دے نام محبت انساناں نہ محبت غلاماں نہ محبت ادب و احترام تے رشتے دسے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ حضرت جعفر تیار نے شاندار خطبہ دیتا ہے میرے پاک پیغمبر دی عظمت اندر بڑیاں گلاں کیتیاں سورہ مریم پڑھی ہے نجاشی روئی جاندا ہے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے گجراں والے دیو باسیو گل کو ہور سن لو جنہ کلمے دی حالت اندر نبی پاک دی زیارت کیتی کلمہ پڑھ کے او صحابی نے جنہ کلمہ پڑھ کے صحابہ دی زیارت کیتی او تابعی نے تے کچھ لوگ انج دے بھی نے جنہ کلمہ بھی پڑھے ہیں حضور دا دور بھی پایا ہے لیکن نبی پاک نہ ملاقات نہیں کر سکے اللہ پاک دی مرضی ہے انج دے لوکاں دی تعداد 28 ایسے بندے نے 28 کل 28 بندے نے جنہ نبی پاک دا کلمہ بھی پڑھیا آپ دا دور بھی پایا ہے لیکن نبی پاک نہ ملاقات نہیں ہو سکی انہاں اندر سر فرست حضرت نجاشی بادشاہ رحمت اللہ علیہ ان نجاشی بادشاہوں نے کلمہ بھی پڑھیا نبی پاک دا دور بھی پایا ہے لیکن حضور نہ ملاقات نہیں کر سکے حضرات جدو فوت ہوئے نے آقا فرماندے نے مدینے صحابیوں اٹھ کے صفا سدیاں کر لو غیبانہ نماز جنازہ پڑھیے کیوں حضرت جبرائیل میں نو پیغام دے گے نے سنیو نجاشی توڑا غلام فوت ہو گیا ہے اور میرے او ویریو بابے او سیانے بیٹھے ہو میں پوچھنا چاہنا نجاشی حبشے فوت ہوئے ہیں حبشے تو خبر مدینے ہوندے ہوندے ہیں 25-30 دن لگ جاندے نے ادھر نجاشی فوت ہوئے ہیں ادھر میرے آقا نو خبراں مل گئی ہیں خدا دی قسم ایمان مضبوط کرنا پینا ہے انہو و الا وحی یہ خبراں بیان کرنا خبراں دا سچ ثابت ہونا یہ نبی پاک دی نبوت دیاں سچیاں دلیلاں نے یہ آتیاں بشیر گوئیاں تے موجزات نے اجے بھی گل سمجھ نہیں آئی میں چھٹے نمبر تے مسلم پڑھن لگا صحیح مسلم دی روایت ہے حضرات میری طرف کو عمر بن خطاب آنکھو ذرا رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں نبی پاک مدینے بے کے کچھ خبراں بیان کی دیا ادھر میری طرف کو دھیان نہ کر سنیا جے حضرات مدینہ پاک جگہ دے پیر فرماندے نے صحابیو ان قریب ایک قافلہ یمن تو چلتا چلتا مدینے آئے گا اے پہلی خبر نبی پاک نے بیان کی تھی آقا نے پشین گوئی فرمائی ہے ایک قافلہ ان قریب
قریب جگاں دے پیر فرماندے نے یمن تو چل کے مدینے آئے گا، اس قافلے اندر بڑے بڑے لوگ ہون گے، کچھ لوگ کرن قبیلے نہ تعلق رکھن والے ہون گے۔ دوجی خبر تیجی خبر آقا فرماندے نے ایک نوجوان انجدہ آئے گا جن دا نام اویس بن عامر کرنی ہوئے گا رحمت اللہ علیہ۔ اے نبی پاک خبریں بیان کر رہے۔ چوتھی خبر آقا فرماندے نے پروانیوں انہوں برس دی بیماری لگے گی، پورا جسم برس دی بیماری اندر مبتلا ہو جائے گا۔ یہ صحیح مسلم جے آقا فرماندے نے اویس کرنی پھر اللہ پاک اگے دعا کرے گا، اللہ پاک اویس کرنی نو شفا دے دیں گے، پورے جسم تو داغ تپے نشان مٹ جان گے، ایک نشان چھوٹا جیا درم و دینار دے برابر اندے جسم تے باقی رہے گا۔ پانچویں خبر آقا فرماندے نے اندی ماں جی اندی ہوئے گی، اپنی امی دا بڑا خدمت گزار تے تابع دار ہے۔ اے خبرہ نبی پاک نے بیان کی دیاں، اے پشین گوئیاں حضور نے بیان کی دیاں۔ آقا دنیا تو تشریف لے گئے، میرے پاک پیغمبر ربیع الاول دی 12 دنیا تو تشریف لے جاندے نے، اجے خبرہ پوریاں نہیں ہوئیاں۔ ابو بکر دا دور آیا رضی اللہ تعالیٰ عنہ، ابو بکر بھی دنیا تو تر گئے، اجے بھی یہ خبرہ پوریاں نہیں ہوئیاں۔ گل سنیاں جے کدے اے بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی، کدے اے بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے۔ کل من علیہا فان والی گل سین تیرے تو لے گئی ہے۔ اور انج کوٹھیاں یار بڑھائیاں نے نالے بلنگا خو سجائیاں نے، انج لگتا یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے۔ کدے اے بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے۔ آمینہ دلال دنیا تو تشریف لے گئے، اجے خبرہ پوریاں نہیں ہوئیاں۔ حضرت ابو بکر صدیق آئے رضی اللہ تعالیٰ عنہ، اجے بھی خبرہ پوریاں نہیں ہوئیاں۔ حضرت عمر ابن خطاب دا دور آ گیا، چل دیاں نوجوانوں بابیو، حضرت عمر ابن خطاب دے دور اندر ایک قافلہ یمن تو چل کے مدینے آیا، یمن تو چل کے مدینے آیا ہے۔ اس قافلے اندر کچھ کرن قبیلے دے لوگ بھی آئے نے، جدوں مدینے پہنچ گئے تے لوگاں دسے امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جی ایک قافلہ یمن تو چل کے مدینے آیا ہے، لوگ تواڈے نال ملاقات دی خواہش رکھدے نے۔ انہاں اظہار کیتا کہ امیر المومنین نو ملن آئے ہیں، ملنا چاہنے ہیں۔ حضرت عمر ابن خطاب دے ذہن اندر امام الانبیاء دیوں باتاں او پشین گوئیاں تے خبراں گردش کر رہیاں نے، جلدی نال اٹھ کے تر پے اس جا کے قبیلے دے لوگاں نو ملے، جا کے آندے نے لوگوں ذرا تو سونا تواڈے اندر کیا کچھ کرنی بھی آئے نے۔ لوگاں دسیا کونے اندر جتنے بیٹھے نے ایک کرن قبیلے نہ تعلق رکھن والے۔ عمر ابن خطاب تردے ہوتے پہنچے، میری طرف دیکھو، راوی بیان کرتا ہے، راوی بول جاندا ہے حضرت عمر ابن خطاب دے اونٹ دی مہار زمین تے گر جاندی ہے، یا اس بندے دے اونٹ دی مہار زمین تے ڈگی، ایک نوجوان نے مہار چکی ہے تے امیر المومنین نو پڑھائی، یا امیر المومنین نے مہار چک کے ایک بندے نو پڑھائی ہے، اونٹ دی مہار پکڑان دیاں یہ تھے ایک دوجے نہ تعارف ہو گیا۔ امیر المومنین پوچھ دینے بھئی تیرا نام کی ہے؟ اے بول کے آندھا امیر المومنین میرا نام اویس بن عامر ہے، لوگ منو اویس کرنی کہندے میں رحمت اللہ علیہ۔ جدو اویس کرنی دا نام سنیا حضرت عمر دا دل باغ باغ ہو جاندہ ہے۔ جگہ دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے دور دیاں گلاں یاد آئیاں. حضور نے پہلی گل فرمائی سی کہ ایک قافلہ یمن تو آئے گا, ایک خبر سچ ثابت ہوئی ہے. دوجی خبر کرنی لوگ آن گے, تیجی خبر انہاں اندر اویس کرنی آئے گا. عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنی اکھاں دے سامنے نبی پاک دیاں پشین گوئیاں تے خبراں مینوا ان پوریاں ہوندیاں دیکھ رہے ہیں تے ٹو دے اندر کی اگلیاں گلاں بھی پوچھاں. حضرت عمر فرماندے نے اویس مینوں دس کیا تینوں کوئی برس دی بیماری لگی؟ آندا جی امیر المومنین مینوں برس دی بیماری لگی سی. پوچھیا کی بنیا؟ فرماندے نے پورا جسم برس دی بیماری اندر مبتلا ہو گیا. میں اللہ پاک اگے دعا کی تھی, اللہ پاک نے مینوں شفاواں دے دتیاں نے. حضرت عمر فرماندے نے اے گل بھی سچ ثابت ہو گئی, لیکن حضور نے فرمایا سی پورے جسم تے ایک درہم و دینار دے برابر نشان ہوئے گا. حضرت عمر پوچھتے نے اویس تیرے کوئی جسم تے برس دی بیماری دا چٹاخ نشان ہے یا کوئی نہ؟ فرماندے نے امیر المومنین میرے پیٹ دے اوپر ناف دے قریب ایک چھوٹا جہا درہم و دینار دے برابر ناف دے قریب ایک نشان باقی ہے. اے خبراں بھی سچ ثابت ہو گئیاں. سنیا جے میری طرف ویکھیا جے. حضرت عمر فرماندے ہیں اویس تیری ماں دا کی بنیا, تیری امی دا کیا ہویا؟ فرمایا امیر المومنین خدا دی قسم میری امی جیوندی ہے, میں اپنی امی دا تابعدار ہاں. نوجوانوں بابے گل سنیا جے, دو تین مرتبہ روایات اندر ہوندا ہے سیدنا اویس کرنی رحمت اللہ علیہ اے مدینے نبی پاک نال ملاقات کرنا آئے نے. آقا کتے سفر تے غزوے لی مدینیوں باہر گئے نے, نبی پاک دی اویس کرنی دی ملاقات نہیں ہو سکی. میں پیچھے عرض کیتی ہے نا کچھ لوگ انج دے نے جنہاں کلمہ بھی پڑھیا ہے, نبی پاک دا کلمہ بھی پڑھیا ہے, آپ دا دور بھی پایا ہے, لیکن نبی پاک نہ ملاقات تو ثابت نہیں. انج دے کل بندے 28 نے, 28 چوں میں دوسرے بندے دا تذکرہ کر رہا ہوں جنہیں نبی پاک دا کلمہ بھی پڑھیا, دور بھی پایا ہے, لیکن آپ نہ ملاقات نہیں کر سکے. اویس کرنی رحمت اللہ علیہ حضرت عمر پوچھتے ماں دا کی بنیا؟ فرمایا امی جی ہوندی میں امی دا خدمت گزار. پوچھو میرے علماء نو اے جتنا مقام ملے ہے اویس کرنی نو ماں دی خدمت دی وجہ نال ملے ہے, اماں دی خدمت دی وجہ نال. میں دعا کراں جنہاں دیاں تر گئیاں رب آخرت دیاں منزلاں آسان کرے, آمین کہو. جنہاں دیاں تر گئیاں اللہ پاک قبراں نو جنت دے باغ اور بغیچے بنائے, جنہاں دیاں جیوندیاں نے رب خدمت دی توفیق دے وے. جے تر گئی ہے قبر اندر ویرے ماں نہیں لبنی, او پیارے ماں نہیں لبنی. جے تر گئی ہے قبر اندر ویرے ماں نہیں لبنی, او پیارے ماں نہیں لبنی. ایو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھان نہیں لبنی, او پیارے ماں نہیں لبنی. جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی. جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی. تو قبر تے بہ روئیں گا اگوں پہ رہا نہیں لبنی, ابیر آماں نہیں لبنی. تو روئیں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا, غماں
تو سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی ابیر نہیں لبنی. پڑھو گا میرے نا رب ارحمہما, پڑھو پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرا. ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. مرے تے پتر کل ہو جاندے, ماں مرے تے پتر کل ہو جاندے. کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے. ہے خوش قسمت ماپے جنہاں دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا ہے, ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا ہے. ماواں باجو لک لک رونا پیندا ہے. لنگ دی باقی ساری زندگی بور میاں, لنگ دی باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں. سیدنا ویس کرنی رحمت اللہ علیہ فرماندے نے میری ماں جیوں دیئے میں اپنی امی دا تابعدار خدمت گزارا. حضرت عمر نے ساریاں گلاں او جگاں دے پیر دیاں ساریاں خبراں آمینہ دے لال دیاں ساریاں بشارتاں بشیر گوئیاں خبراں جدوں پوریاں ہو گئیاں. حضرت عمر فرماندے نے اویس تینو رب دا واسطہ ہی میرے لیے دعا کر دے, اللہ میری زندگی دے گناہ معاف کر دے, میرے لیے دعا کر دے ہو کہ رب میں نو معاف کر دے وے. اے صحیح مسلم جے. حضرت اویس کرنی رحمت اللہ علیہ فرماندے نے امیر المومنین تساں صحابی ہو, نبی پاک دے صحابی ہو, تواڈی عظمت تے بڑی ہے, شان بڑی ہے. میں کیڑا صحابی ہاں, میں کیویں تواڈے لیے دعا کراں. پتہ لگا عمر ابن خطاب صحابی نے رضی اللہ تعالیٰ عنہ, حضرت اویس کرنی صحابی نہیں بلکہ تابعی نے. سنو لوگوں گل دھیان نال. حضرت عمر فرماندے نے اویس گل سن لے, میں خود اپنے کنا نہ جگاں دے پیر کو سنے ہیں. آمینہ دے لال فرما رہے سن تابعین دی جماعت وچوں بہترین بندہ بہترین تابعی اویس کرنی رحمت اللہ علیہ. نبی پاک فرماندے نے صحابہ نہ ملاقات کرنے والے تابعین دی جماعت وچوں بہترین بندہ اویس کرنی تے جل جندی ہوندے نہ ملاقات ہوئے تساں اپنے لیے ہوندے کل دعائے مغفرت کروایا جے. حضرت عمر فرماندے نے اویس میرے لیے دعا کر دیو. اے گلاں تے سانو جگاں دے پیر فرما گئے نے, جی حضور نے نہ کہ آوندا ہو سکدا سی میں کوئی گل نہ کردا. میں عرض کر رہا ہوں تساں میرے لیے دعا کرو. اویس کرنی رحمت اللہ علیہ نے دعا کر دیتی ہے. حضرات میں عرض کرنا چاہنا ہے یہ پوری روایت سنا کے تواڈے کول پوچھنا چاہنا ہے جیڑیاں جگاں دے پیر نے اپنی زندگی اندر خبراں بیان کی دیاں مینو ان عمر بن خطاب دے دور اندر خبراں پوریاں ہوئیاں, بشین گوئیاں حضرت عمر دے دور اندر پوریاں ہوئیاں. حضور تے غیب جان دے نہیں. حضرات پھر لا محالہ ایمان مضبوط کرنا پینا ہے. انہو ہوا الا وحی قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی
بلبل قرآن بھی وحی تے حدیث مصطفیٰ بھی نبی پاک دی ذات بھی سچی ہے آپ دی بات بھی سچی ہے چھ حضرات روایتاں میں تو بخاری مسلم جو سنائیاں نے ہن دو روایتاں اور سنانا مسند احمد اور بخاری مسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے بعد 30 جھوٹے قذاب نبوت دے دعوے دار آن گے دوسری روایت مسند احمد دی فرمایا 27 جھوٹے قذاب جھوٹی نبوت دے دعوے دار آن گے جنہاں اندر 4 عورتاں ہون گیاں حضور فرماندے نے لوگو لا نبی بعدی انا خاتم النبیین میں رب دا آخری سچا رسول تے نبی بن کے آیا میرے بعد کوئی نبی نہیں اے دو حدیثاں اور 8 ہو گئیاں انہاں دونوں روایتاں اندر خبر بیان ہو رہی ہے آقا نے پشین گوئی فرمائی ان لوگ آندے نے فلاں بھی جھوٹا نبوت دا دعویٰ شیخ اظہر صاحب بیٹھے نے ملک دے نامور علماء محقق بیٹھے نے حضرات میں آنا نبی پاک نے جڑیاں خبراں بیان کی دیاں قیامت تک ایک روایت اندر 27 دوجی اندر 30 جن اندر 4 عورتاں بھی خدا دی قسم ہن قیامت تو پہلے پہلے ساڈا ایمان ہے اے حضور دیاں خبراں پوریاں ہون گیاں جڑے آن گے او جھوٹے ہون گے نبوت دے دعوے دار قذاب ہون گے جہنمی ہون گے لیکن قیامت تک کوئی ہن سچا نبی آ سکدا لوہے دی طرح پتھر دی طرح چٹان دی طرح ساڈا عقیدہ ختم نبوت دے متعلق مضبوط ہے قیامت آ سکتی ہے سچا نبی نہیں آئے گا کیوں حضور نے فرمایا لا نبی یا بعدی انا خاتم النبیین جھوٹے دعوے دار نبوت دے بڑے آن گے اے نبی پاک دیاں خبراں یہ سچ ثابت ہو رہی ہیں جھوٹے آن گے قذاب آن گے دجال آن گے ہن کوئی سچا نبی آ سکدا ذرا سچی بات چوک کے جواب دیو عقیدہ ختم نبوت دے چٹان دی طرح مضبوط ہونا انشاءاللہ ذرا دونوں بازو چوک کے کہو انشاءاللہ کہہ دیو جڑے سمجھ دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد قیامت تک ہن سچا نبی نہیں جھوٹے آن گے قذاب آن گے انشاءاللہ ساڈا ایمان ہے اعتقاد ہے یقین ہے کیوں حضور دی بات بھی سچی حضور دی ذات بھی سچی ذرا دونوں بازو کھڑے کر کے جواب دیو گا حضور دی بات بھی سچی تے ذات بھی ذرا کرسیاں تو اٹھ کے کھڑے ہو کے جواب دیو جنہاں دا ختم نبوت تے پختہ عقیدہ ہے قیامت تک انشاءاللہ ہن کوئی بات اندر سچا نبی آ سکدا نہیں لا نبی یا بعدی انا خاتم النبیین یار زندہ شوہر باقی آمین و آخر دعوانا الحمدللہ